ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میرے اک بہت پیارے دوست محمد طاہر، اوہناں دی ہمشیرہ بہت شدید بیمار ہے۔ میں دعا واسطے وی گزارش کرنا ہاں اپنے سامعین واسطے، اس بھین واسطے دعا کرن اللہ دی ذات، تے میں خود وی دعا کر رہیا، حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا صدقہ اس بیٹی نوں اللہ دی ذات تندرست صحت کاملہ دیوے۔ آمین ثم آمین۔ پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، پلیا زہرا دے بابے دے ٹکڑیاں تے، بھاویں بادشاہ بھاویں فقیر پلیا۔ نبی مرسل تے بھاویں امام کوئی، بھاویں غوث تے بھاویں کوئی پیر پلیا۔ اس شیر دا کربل توں اثر پچھو، جنہوں پی کے زینب دا ویر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ زہرا پاک نوں لکھاں سلام صائم، جس دی گود وچ پیر شبیر پلیا۔ محمد، فاطمہ، حسن، حسین، حیدر، پنجے ہستیاں رب نوں پیاریاں نیں۔ ایہناں پنجاں دی شان وچ پاک آیتاں رب نے وچ قرآن اتاریاں نیں۔ ایہو ہی پنجے مباہلے دے وچ آئے، محمد، فاطمہ، حسن، حسین، حیدر۔ ایہو ہی پنجے مباہلے دے وچ آئے، کہیا مرحبا نوریاں ساریاں نے۔ ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ ایہناں پنجاں دی مثل جمیل کوئی نہیں، ایہناں پنجاں دے سر سرداریاں نیں۔ غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، من کنت اعلان رسول کیتا۔ غدیر خم تے علی دا ہتھ پھڑ کے، من کنت اعلان رسول کیتا۔ رب دی رضا نال زہرا دا پاک رشتہ علی نال رسول مقبول کیتا، علی نال رسول مقبول کیتا۔ مولا علی دی ہے اوہ پاک ہستی، جیہدا گھر آباد بتول کیتا۔ مولا علی دی، مولا علی دی، مولا علی دی ہے اوہ پاک ہستی، جیہدا گھر آباد بتول کیتا۔ دساں علی دی شان جمیل کی میں، جنہوں نبی دی بیٹی قبول کیتا۔ دساں علی دی شان جمیل کی میں، جنہوں نبی دی بیٹی قبول کیتا۔ سامعین، تہاڈے اگے گزارش آ، میرے بڑے پیارے دوست محمد طاہر صاحب، اوہناں دی ہمشیرہ بیمار آ، دعا کرو تے میں وی دعا گو ہاں، حضرت بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا دا صدقہ اللہ دی ذات اوہناں نوں صحت کلی عطا فرمائے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔